بسم اللہ الرحمن الرحیم اہدنا الصراط المستقیم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبو ساتھیو اج دے خطبہ جمعہ دے اندر اس بات دا تذکرہ کرنا چاہنا کہ حق والا گروہ کیڑا ہے، صراط مستقیم تے چلنے والا کیڑا گروہ ہے، اور جو حق تے چلنے والا ہے قیامت دے دل وہی نجات پانے والا ہے۔ اس دنیا جہان دے اندر آدم دی اولاد دنیا دی تلاش واسطے محنت کر دی ہے، ہر شخص سے چاہتا ہے کہ دنیا دے اندر رہن واسطے میرا مکان عالی شان بن جائے، میرا بنگلہ میری کوٹھی عالی شان بن جائے۔ ظاہر بات ہے اس مکان واسطے، اس کوٹھی نو بنان واسطے اور انسان محنت کرے گا، انہوں حاصل کرنے واسطے وہ کوشش کرے گا۔ دنیا دا مال، دنیا دا سونا اور چاندی انسان حاصل کرنے واسطے بڑی محنت کر دے، بڑی کوشش کر دے۔ اے دنیا دا مال، دنیا دیا دولتاں مل جان تے انسان واسطے کوئی بڑا کمال نہیں، اصل انسان دی کامیابی اگر ہے تو اس بات دی اندر کہ رب العالمین انہوں ہدایت نصیب فرما دے، ہدایت دا رستہ اندے واسطے کھل جائے، ہدایت تے چلنے والا حق دا متلاشی تے صراط مستقیم تے کامزن رہنے والا انسان
زندگی اندر ہدایت مل جائے تو ہدایت بہت بڑی قیمتی چیز ہے۔ دنیا تے مال ملن دے نال کامیابی نہیں، دنیا تے بنگلے بن جان دے نال کامیابی نہیں۔ حضرات اگر مال دی وجہ تو دنیا دی جائیداد دی وجہ تو کامیابی ملنی ہوندی تے قارون اے کامیاب ہو جاندا، فرعون ظالم کامیاب ہو جاندا۔ قارون کو مال اتنے، دولت دی اتنی فراوانی ہے کہ اس قارون دے خزانے دی چابیاں ایک اونٹھا دی جماعت اٹھانے والی بد نصیب نو دنیا مل گئی، دنیا دے خزانے تے رب العالمین نے نصیب کر دیتے، پر اس بدبخت دی قسمت دے اندر ہدایت میرے مالک نے نہ کی تھی، نہ وہ ہدایت دا متلاشی رہا، دنیا تو چلا گیا، مال اپنے سر تے رکھ کے قیامت تک زمین وچ تنساندا چلا جائے گا۔ پتہ لگیا کہ مال کم نہیں آندا، دولتہ کم نہیں آندیا، ہدایت نہیں تو انسان دی دنیا بھی برباد ہے، ہدایت نہیں تو انسان دی آخرت بھی برباد ہے۔ ہدایت ہے تو دنیا دا مال نہ ملے، دنیا دے بہترین مکان نہ ملن، دنیا دا سونا تے چاندی انسان نو میسر نہ آئے، لیکن ہدایت دا دروازہ انسان واسطے کھل جائے تو سمجھ لو اس بندے دی کامیابی ہے۔ اور یہ بھی بات اپنے ذہن نشین کر لو کہ ہدایت کسے نو کوئی انسان نہیں دے سکتا، ہدایت دینی والا تے صرف عرش والا رحمان ہے، جنوں چاہے وہ ہدایت دے دے۔ اور پھر دنیا واسطے انسان دعا کر دے، اگر اولاد نہیں تے بے اولاد آمدہ جناب میرے واسطے دعا کیتی جائے، اللہ مینوں بیٹا عطا کر دے، اولاد دی تلاش واسطے، اولاد نو حاصل کرنے واسطے کدھر دعاواں پہ کرامدہ محنتاں تے کوشش کردا جا رہا ہے، جناب دنیا دا مال حاصل کرنے واسطے محنتاں کردے دعاواں کرواندا جا رہا ہے، دنیا دیا دولتاں جمع کرنے واسطے کوشش کردا جا رہا ہے۔ اور قسمت دے ہمارے کدی یہ بھی دعا کر لیا کر، کدی تیرے ذہن دے اندر تیرے دماغ اندر بھی سوچ آ جائے جیڑی دولت واسطے میں محنتاں بھی کرنا پیا، میں کوشش تے دعاواں کرنا پیا، مکان بن جائے گا، پتہ نہیں دنیا دے اندر اس مکان اندر میں نو رات بھی گزارنی نصیب ہوئے کہ نہ ہوئے، جیڑیاں کوٹیاں تے بنگلیاں دی میں تلاش دے اندر اپنی زندگی برباد کرنا پیا، اینا کوٹیاں تے بنگلیاں دے اندر میں نو رہنا بھی نصیب ہونا کہ نہیں ہونا، جیڑے کارخانے تے دکان
دکانہ دی میں تلاش اندر زندگی گزاری جا رہا اے دکان تے کارخانے دی کمائی مینو کھانی نصیب بھی ہوئے کہ نہ ہوئے اللہ ذوالجلال دی قسم ہے اگر ہدایت تو بغیر بندہ اس دنیا تو چلا جائے گا تے ان دی آخرت برباد ہو جائے گی دنیا تے گزاری جانی ہے دنیا تے بیتی جائے گی دنیا دی زندگی غریب دی بھی گزر رہی ہے اور پرانے کپڑے پاگے تے غریب بھی اپنی زندگی گزار رہے ہیں امیر اچھا لباس پہن کے اپنی زندگی گزار دا جا رہے ہیں غریب چٹائی تے لیٹ کے اپنی زندگی دیا راتاں پہ گزار دا امیر نرم بستریاں تے لیٹ کے رات امیر دی بھی گزر دی جا رہی ہے لیکن میرے بھائیوں فکر تے سانو اس باب دا کرنا جائدہ اور موت آ جانی ہے موت غریب تے بھی آ کے رہ گی موت امیر تے بھی آ کے رہنی ہے موت نیکوکار تے بھی آ جانی ہے موت اللہ دے نافرمان تے رب دے باغی بندے تے بھی آ کے رہنی ہے مرن تو بعد جیڑی قیامت نو رب العالمین نے بندے نو زندگی عطا فرمانی ہے او زندگی ہمیشہ والی زندگی ہے اس زندگی دے اندر نہ بندے دے مال کم آنا اس زندگی دے اندر اور قیامت دی زندگی اندر نہ بندے دی جائیداد نے کم آنا قیامت دی زندگی اندر نہ بندے دے دنیا دے سونے تے چاندی نے کم آنا قیامت دی زندگی اندر تے تیری ہدایت دے کم آنا اگر تو سیدھے رستے تے چل گئے ہدایت دے رستے تے چل گئے اعمال کردہ رہا ہے تیری زندگی گزر گئی ہے تے پھر کامیابی کامیابی ہے اس واسطے آؤ اسی حق دے متلاشی ہو جائیے جدو بندہ حق دی تلاش اندر نکل پہندہ اور پھر مالک کو لو دعا بھی کر دے اللہ میں نو سیدھے رستے تے لگا دے حق والی جماعت دے نال میں نو جلا دے تے پھر بندہ دعا کی کر دا ویکھو نا وضو کر لے آئے بندہ امیر ہوئے بندہ پاویں غریب ہوئے وضو کر کے آگے اپنے مالک دے سامنے انہیں ہاتھ بن لینے آمدہ کی پہ آئے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین اے اللہ دیاں حمدہ کردہ پہ ہاتھ بنے ہوئے رب دیاں تعریفاں کری جا رہے ہیں تائیں تے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اوے آدمی بندے جدو نماز پڑھن لگنا او دو نماز پڑھ دیا سورہ فاتحہ پڑھیا کر اے سورہ فاتحہ پڑھن دا طریقہ بھی میرے آقا نے بیان فرمایا پڑھنے والے ہر آیت ٹھہر جایا کر ہر آیت رک جایا کر بندہ پڑھ دا الحمدللہ رب العالمین بندے نے پڑھیا رک گیا ہے اللہ امدے جواب اندر کی کہندہ ہے حامدانی عبدی بندے نے آگیا الحمدللہ رب العالمین ساریا تعریفاں اس رب دیئن جیڑا رب سارے جہان دا مالک بندے نے تعریف کر دیتی ہے حمد اپنے رب دی کر رہا ہے اللہ
بھی جواب اندر فرماندے نے حامدانی عبدی میرا بندہ میری حمد کر رہا پھر بندہ کہندا ہے الرحمن الرحیم الرحمن الرحیم او رحمان رحم کرن والا نہایت مہربان رب دی تعریف کردا پہ آئے رب العالمین فرماندے نے اسنا علیہ عبدی میرا بندہ میری ثنا بیان کر رہا ہے پھر بندہ کی کہندا ہے مالک یوم الدین او مالک یہ جزا قیامت دے دن دا اللہ فرماندے نے مجدانی عبدی مجدانی عبدی پھر بندہ پڑھدا ایاک نعبد ایاک نعبد و ایاک نستعین اللہ سی تیری عبادت کرنے اللہ مدد بھی مانگنے تے تیرے کولو ہی مانگنے اللہ عبادت بھی تیری کرنے تے مدد بھی تیرے کولو مانگنے اے رب نال عہد بے کر دے نماز پڑھ دیاں رب نال وعدے کردا جا رہا اللہ ذوالجلال فرماندے نے میرے بندے میں تیرے تے اپنے درمیان نماز نو تقسیم کر دیتا ہے پہلے رب دی حمد کردا ہے مالک دیاں تعریفاں کردا ہے رب نالوں وعدہ کردا ہے اللہ میں تیری عبادت کردا رہاں گا جدوں ضرورتاں پین گیاں اللہ میں تیرے کولوں مدد منگاں گا میرا مددگار تو ہے میرے بھائی حق تے ہن اے بندا ہے او نمازی وہابی ہوئے نمازی دیوبندی بریلوی ہوئے حق تے بندا ہے نا نماز اندر رب نال وعدہ کر رہے ہیں اللہ زندگی پر میں تیری عبادت کردا رہاں گا ہن تیرا حق نہیں بندا کہ رب نو چھڑ کے کسے غیر دی عبادت کر جائے جیڑا مالک نو چھڑ کے خالق نو چھڑ کے کسے غیر دی عبادت کرے گا غیر دی عبادت کرنے والا حق تے ہو سکتا لوگوں حق تے نہیں جے ہو سکتا حق تے وہی ہوئے گا جیڑا صرف اللہ دی عبادت کرے گا پوری زندگی رب دی عبادت کردا رہے گا ہم دینا ایاک نعبد و ایاک نستعین انہوں ضرورتاں پہ گئیاں نے تے مدد صرف منگ دے اپنے رب کولو مانگ رہا ہے اے نہیں کہ امدادی ہوئی ہے اگر بیٹے دی لوڑ پہ گئی ہے کسے دربار تے جا رہے ہیں میاں مشکل وقت آ گیا او بد نصیب نماز وچ آمدا ایاک نعبد و ایاک نستعین عبادت بھی تیری کراں گا مدد بھی تیرے کولو منگاں گا تے بارا کے آمدا امداد کن در دین دنیا شاد کن از رنج و غم آزاد کن یا شیخ عبدالقادر اوتھے وعدہ رب نال کی کیتا ایتھے پیر عبدالقادر جیلانی نو آوازہ پہ مار دا اپنی مشکل دے اندر پیر عبدالقادر جیلانی نو آوازہ بد نصیب مار دا جا رہے ہیں اے پردہ پھر بندہ عاجزی ان کے ساری نال اپنے مالک کے دعا پہ کردہ ہے اہدنا الصراط المستقیم اہدنا
نصرو اے منگیا کر او دعاواں تے سانو آ کرنیاں چاہی دیا نے اسی کیڑے فکرہ وچ لگ گیا اگر رب سیدھے رستے تے لگا دے اور ہدایت دا رستہ ساڈے واسطے ساڈا مالک کھول دے تے کامیابیاں ہی کامیابیاں نے حق والے گروہ دے اندر رب العالمین سانو شامل فرما دے حق والے گروہ دے رستے تے رب سانو لگا دے وے دعا کریا کر رب کولو ہدایت دا رستہ مانگ لیا کر جدو رب کولو منگے گا میرا رب تینو ہدایت دے رستے تے چلا دے وے گا دعا کی کردائے اہدنا الصراط المستقیم اللہ سانو صراط مستقیم تے چلا دے ہدایت دے رستے تے چلا گئے ان میرے برادر میں دسنا ہے جانا وا ہدایت دا رستہ کیڑا رستہ ہے اللہ دی توحید والا رستہ ہے ہدایت دا رستہ کیڑا رستہ ہے پیغمبر دی تابعداری تے چلن والا رستہ ہے اور جیڑا بندہ اللہ دی توحید نو نہیں مندا اللہ دی توحید تے اپنی زندگی نہیں گزاردا او ہدایت تے نہیں ہو سکدا او ہدایت دے رستے تے نہیں ہو سکدا او صراط مستقیم دے رستے تے نہیں ہو سکدا او اللہ دی اس سیدھی رستے جاٹی روڈ تے نہیں ہو سکدا جیڑا اللہ دی توحید تو ہٹ جائے گا او شیطان دے رستے تے چل جائے گا او بد نصیب گمراہ ہو جائے گا میرے بھائی آؤ ذرا غور کر جاؤ نا اللہ دے جتنے نبی بھی گزرے نے سارے ہدایت گزرے نے سارے دا رستہ صراط مستقیم دا رستہ ہے رب دے قرآن تے ذرا غور فرما لانا اللہ دے قرآن نے کی اعلان فرمایا اللہ فرماندے نے وَتِلْكَ حُجَّتُنَا آتَيْنَاهَا إِبْرَاهِيمَ عَلَىٰ قَوْمِهِ نَرْفَعُ دَرَجَاتٍ مَّن نَّشَاءُ إِنَّ رَبَّكَ حَكِيمٌ عَلِيمٌ وَوَهَبْنَا لَهُ إِسْحَاقَ وَيَعْقُوبَ كُلًّا هَدَيْنَا وَنُوحًا هَدَيْنَا مِن قَبْلُ وَمِن ذُرِّيَّتِهِ داود وسليمان وأيوب ويوسف وموسى وهارون وكذلك نجزي المحسنين وزكريا ويحيى وعيسى وإلياس كل من الصالحين وإسماعيل واليسع ويونس ولوطا كلا فضلنا على العالمين ومن آبائهم وذرياتهم وإخوانهم واجتبيناهم وهديناهم إلى صراط مستقيم اللہ ذوالجلال نے اپنے 18 نبیاں دا ذکر فرمایا تے رب دس رہے نے اے میرے سارے دے سارے نبی جڑے نے اے صراط مستقیم تے نے ہدایت دے رستے تے نے پتہ لگیا رب دے سارے نبی ہدایت والے رستے تے ہدایت دی دعوت دین واسطے آئے نے صراط مستقیم دی دعوت دین واسطے آئے
نے رب العالمین نے وضاحت فرما دیتی نے ذالک ھدی اللہ یہدی بہ من یشاء من عبادہ ولو اشرکوا لحبط عنہم ما کانوا یعملون۔ رب العالمین نے فرمایا اگر میرے نبی میرے پیارے بھی میرے نال شرک کر تے میں جڑے اے میرے نبی بھی اے میرے پیارے اگر میرے نال شرک کر دینے تے رب العالمین فرما دینے وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا يَعْمَلُونَ۔ تے میں انہاں دے سارے اعمال بھی برباد کر دیواں پتہ لگیا او نبی آئے رب دی توحید بیان کرن واسطے نے توحید اپنان واسطے توحید دا پیغام دین واسطے اوے حق تے ہمتا ہی ہوئے جیڑا رب دی توحید تے چلن والا ہوئے نبی جننے آئے حق تے زندگی گزار گئے ہر نبی دا رستہ صراط مستقیم دا رستہ نو نبی آئے تے صراط مستقیم دا رستہ او ابراہیم خلیل اللہ ہوئے صراط مستقیم دا رستہ جیڑا توحید دے رستے تو ہٹ جائے گا شرک دے رستے تے چلے گا او صراط مستقیم تے ہو سکدا او صراط مستقیم تے نہیں ہو سکدا۔ حضرات اگر اور رب العالمین نے قیامت تک دے انسانوں اس بات تو آگاہ کر دیتا ہے کہ میرا نبی بھی میرے ابیاتی جماعت بھی اگر میرے نال شرک کر دے میں انہاں دی اعمال بھی برباد کر دیندا او توحید دے اندر شرک دی ملاوٹ ہو جائے ملاوٹ بڑی ہوئے ملاوٹ تھوڑی ہوئے تیرے دودھ دے اندر پانی دی ملاوٹ تھوڑی ہوئے تیرے دودھ دے اندر پانی دی ملاوٹ زیادہ ہوئے ملاوٹ ہی ہویا کرتی ہے رب ذوالجلال دی قسم ہے رب دی توحید اندر اگر معمولی بھی شرک دی ملاوٹ ہوئے گی رب العالمین اس مشرک دے سارے اعمال نو برباد کر دے گا۔ مشرک بندہ صراط مستقیم دے رستے تے ہو سکدا نہیں ہو سکدا حق والی اپنی جماعت اندر مشرک نہیں ہو سکدا حق تے ہوئے گا مواحد ہوئے گا حق تے ہوئے گا توحید والا ہوئے گا حق تے ہوئے گا رب اگے قیام کرن والا ہوئے گا حق تے ہوئے گا رب اگے چکن والا ہوئے گا حق تے ہوئے گا اور صرف ایک خدا نو سجدہ کرن والا ہوئے گا حق تے او گڑا ہوئے گا جیڑا مشکل ویلے صرف مدد مانگ دے تے کلے عرش والے خدا کو لو مانگ دے جیڑا رب تو علاوہ موہد دروازے تے جائے او حق تے ہو سکدا نہیں ہو سکدا۔ اور جتنے بھی انبیاء گزرے نے سارے صراط مستقیم تے زندگی گزارنے والے نبیت دا رستہ صراط مستقیم دا رستہ ہے۔ کامیابی چاہندے ہو کامیابی چاہندے ہو کامرانی چاہندی ہو جس رستے تے انبیاء گزر گئے جس رستے تے انبیاء نے زندگیاں گزاریاں اس رستے دا متلاشی تو بھی بن جا اور رستہ ہدایت دا رستہ ہے ہدایت رب العالمین عطا کردہ ہے رب کو لو دعا کریا کر اہدنا الصراط المستقیم اہدنا الصراط المستقیم۔ ان تو سوچیں گا اے تے انبیاء علیہ السلام نے نو نبی 18 نبیان دا رب العالمین نے ذکر فرمایا اے سارے نبی حق تے زندگی گزارنے والے سارے نبی صراط مستقیم تے زندگی گزارنے والے میرے تے
تیرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ویکھنے ساڈا نبی ساڈے نبی دا رستہ کیڑا سی ساڈے نبی کیڑے رستے تے چلنے والے اللہ دا قرآن سن لینا اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم رب العالمین اس قرآن حکیم دی قسم اٹھا کے فرما رہا ہے میرے نبی دے متعلق کہہ رہا ہے انک لمن المرسلین علی صراط مستقیم میرے پیغمبر بھی سیدھے رستے تے سر میرے پیغمبر دا رستہ بھی لوگوں صراط مستقیم دا رستہ سی اور اب دی قرآن دا ایک اور مقام سن لے اللہ فرماتے ہیں اِنَّا فَتَحْنَا لَكَ فَتَحًا مُبِينًا اِنَّا فَتَحْنَا لَكَ فَتَحًا مُبِينًا لِيَغْفِرَ لَكَ اللَّهُ مَا تَقَدَّمَ مِنْ ذَنبِكَ وَمَا تَأَخَّرَ وَيُتِمَّ نِعْمَتَهُ عَلَيْكَ وَيَهْدِيَكَ صِرَاطًا مُسْتَقِيمًا میرے تیرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بارے رب دا قرآن کہہ رہے ہیں عرش والا رحمان کہہ رہے ہیں اے میرا نبی صراط مستقیم تے سی سیدھے رستے تے نبی آپ بھی چل رہے ہیں ہدایت دے رستے دی میرا نبی دعوت دے جا رہے ہیں ان تو سوچنے لگیں گا اور باتیں نبی تو پہلے جنہیں نبی گزر گئے نے انہاں سارے ہم دا رستہ صراط مستقیم دا رستہ ہے میرے تیرے پاک پیغمبر دا رستہ ہدایت والا رستہ ہے صراط مستقیم دا رستہ ہے او جیڑے میرے پیغمبر دے صحابہ نے جنہ میرے نبی دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعتاں کی تھی نے عرشاں والے یا ربا انہاں دی زندگی بھی ساڑھے واسطے نمونہ انہاں دے ایمانوں ساڑھے واسطے تو نمونہ بنا دیتا ہے اللہ یہ تیرے بندے پوچھ دینے انبیاء تو بعد ساڑھے پیغمبر دے جیڑے جانسار سے آباسر انہاں کیڑے رستے تے زندگی گزاری ہے انہاں دا رستہ کیڑا رستہ سی رب دے قرآن نو ذرا غور نہ سن لے اللہ فرماتے ہیں لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا ومغانم كثيرة يأخذونها وكان الله عزيزا حكيما وعدكم الله مغانم كثيرة تأخذونها فعجل لكم هذه وكف أيدي الناس عنكم ولتكون آيات للمؤمنين ولتكون آية للمؤمنين ويهديكم صراطا مستقيما
رب العالمین وضاحت فرما دیتی ہے میرے نبی دے صحابہ جڑے نے انہاں دا رستہ بھی صراط مستقیم دا ہدایت والا رستہ ہے او گجرا والے دے عباسیہ پتہ لگیا حق والا رستہ صراط مستقیم دا رستہ ہے حق والے ہم دا رستہ ہدایت والا رستہ ہے حق والے ہم دا رستہ ہدایت دا رستہ ہے ہدایت دیم دا کون ہے عرش والا رحمان دیم دا ہے رب دا قرآن کہہ رہے ہیں انک لا تہدی من احببتا ولکن اللہ یہدی من یشاء اللہ فرماتے نے میں رب العالمین جنوں چاہوا ہدایت دے دے وا رب جنوں چاہوے او جدو خزانہ میرے رب کول او دولتاں دے خزانے عرش والے رحمان کول دولت منگے تے خدا کولو اولاد منگے تے خدا کولو جائیداد منگے تے خدا کولو دنیا دا سرمایہ منگے تے خدا کولو اور سونا تے چاندی منگے تے اللہ ذوالجلال کولو او ہدایت کیوں نہیں منگدا ہدایت بھی دنیا دا مول بھی نہیں دے سکدا او ہدایت بھی دنیا دا پیر نہیں دے سکدا ہدایت بھی کوئی نبی نہیں دے سکدا ہدایت دین والا او بھی کلا عرش والا رحمان ہے ہدایت منگنی بھی عرش والے خدا کولو اور طریقہ میرے رب نے دس دیتا ہے بندیا دعا کریا کر اہدنا الصراط المستقیم رو رو کے نام اپنے مالک التجا کریا کر اللہ مینوں ہدایت دا رستہ دس دے ہدایت دے رستے تے مینوں چلا دینا آ میرے بھائی پتہ لگیا صراط مستقیم دا رستہ رب دی توحید والا رستہ ہے میرے پیغمبر دی تابعداری والا رستہ ہے جیڑا اللہ دی توحید نو اپناوندا ہے پیغمبر دی سنت عمل کردا ہے اونے صراط مستقیم دا رستہ پا لیا ہے او جیڑا صراط مستقیم دے رستے تے چل گیا ہے او حق والی جماعت ہے او بندہ حق تے زندگی گزار رہا ہے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دن اپنے صحابہ دے اندر اللہ دے نبی تشریف فرمانے میرے پیغمبر دے صحابہ بھی بیٹھے ہوئے نے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اپنے ہاتھ دے اندر ایک چھڑی پکڑی ہے میرے سونے پیغمبر اس چھڑی دے نال انج زمین اتے ایک سدھی لکیر کھچ دین سدھی لکیر کھچ گئے اللہ دے پاک پیغمبر علیہ السلام اس لکیر دے سجے پاسے بھی آپ نے دو لکیراں کھچ دیتی یعنی میرے پاک پیغمبر نے اس سدھی لکیر دے دوسرے پاسے بھی اللہ دے نبی نے دو لکیراں کھچ دیتی یعنی ادھر بھی لکیراں کھچ دیتی ادھر بھی لکیراں کھچ دیتی یعنی تے میرے پیغمبر علیہ السلام اس سدھی لکیر دے احمد چھڑی رکھ دینے تے نال فرما دینے وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمٌ وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمٌ فَاتَّبِعُوهُ وَلَا تَتَّبِعُوا السُّبُلَ فَتَفَرَّقَ بِكُمْ عَنْ سَبِيلِهِ ذَلِكَ وَصَّاكُمْ بِهِ لَعَلَّكُمْ تَتَّقُونَ میرے محبوب پیغمبر نے اس سدھی لکیر دے اللہ دے نبی انج کر کے چھڑی رکھ دینے تے آپ فرما دینے آہ صراط مستقیم دا رستہ ہے اے میرا رستہ ہے اے ہدایت والا رستہ ہے اے جیڑا بندہ
فَاتَّبِعُونِی میری تابعداری کرے گا وہ اس رستے تے ہوئے گا جیڑا میری تابعداری تو ہٹ جائے گا وہ صراط مستقیم دے رستے تے نہیں ہو سکتا۔ اور لوگوں پتہ لگیا اور دنیا دا سفر کرنے میں بھی دنیا دا سفر کرا کوئی عقل مند ایسا نہیں ہو سکتا انہیں لاہور جانا ہوئے گجرا والوں جی ڈی روڈ دے اپنی سواری اپنی گڈی دا منہ بجائے لاہور وال جان دے او سیال کوٹ دے رستے تے پا دے اپنی گڈی دا منہ اپنی گڈی دا روک اگر وہ سیال کوٹ دی سڑک تے پائے اور ان دی نیت ہوئے میں لاہور جانا چاہنا اور ایمان نال جواب دینا اہل عقل آئے ہو سمجھدار آئے ہو او بندہ کدی لاہور پہنچ سکتا نہیں پہنچ سکتا کیونکہ ان دی گڈی دا رخ جیڑا ہے وہ لاہور وال نہیں جا رہا جیڑا جی ڈی روڈ لاہور نو سفر کرن واسطے حکومت نے بنایا اس سیدھے رستے تے انہیں اپنی سواری نو نہیں کھڑیا کیتا ان دی سواری دا رخ بدل گیا بجائے لاہور دے سیال کوٹ وال لوگ چلا گیا اور جیڑا لاہور وال اپنی سواری دا رخ نہیں کردا لاہور نہیں پہنچ سکتا زندگی بھر گڈی چلاندا جائے جتنی دیر تک لاہور دے جی ڈی روڈ تے اپنی گڈی نو لگائے گا نہیں اتنی دیر وہ بندہ لاہور پہنچ سکتا نہیں پہنچ سکتا اسی طریقے نال میرے بھائیوں جتنی دیر تک صراط مستقیم دے رستے تے چلنے گا نہیں جس رستے نو میرے پیغمبر نے فرمایا اے رستہ میرا رستہ ہے اے رستہ ہدایت دا رستہ ہے اے رستہ صراط مستقیم دا رستہ ہے جنی دیر اس رستے تے چلے گا نہیں اتنی دیر جنت وچ داخل ہو سکتا نہیں ہو سکتا جنت وچ داخل ادو ہوئے گا جدو پیغمبر دے دسے ہوئے رستے تے اپنی زندگی نو گزارے گا تیرا عمل اس رستے دے اس ہدایت دے مطابق ہوئے گا تو جنت دی منزل طے کر جائے گا جنت وچ داخل ہو جائے گا اگر محبوب دا دسیا ہویا رستہ تو اختیار نہیں کرے گا گمراہ ہو جائے گا ہدایت دے رستے تو پھٹک جائے گا شیطان دے رستے تے لگ جائے گا رحمان دا رستہ چھڑ دے گا حضرات دنیا دا سفر کر دیا اگر بندہ اور سیدھے رستے تو ہٹ کے گڈی چلاندہ ہے اے دنیا دی زندگی مینوں بھی بڑی پیاری دنیا دی زندگی تینوں بھی بڑی پیاری ہے بندہ سفر کر دے سوچ سمجھ کے کر دے بندہ سفر کر دے ہوش نال سفر کر دے کدھر سفر کر دیا جی ڈی روڈ تو میری گڈی سجے کھبے اتر کے کسے دی گڈی نال ٹکرا کے میری دنیا برباد نہ ہو جائے میری موت دا پیغام نہ آ جائے اور دنیا دا سفر کر دیا اپنی گڈی نو سوچ کے چلانے اور ڈرائیوری کرنے والے ڈرائیور تو دنیا دا سفر سوچ سمجھ کے کرنا ہے کدھر ایکسیڈنٹ نہ ہو جائے سڑک تو پرد کے میں غلط رستہ اختیار کرا میں غلط طریقہ اختیار کرا گڈی ختم ہو جائے میری زندگی ختم ہو جائے آئے کدی اس بات نو نہ سوچیا او پیغمبر دا دسیا ہویا دین دا رستہ صراط مستقیم دا رستہ ہدایت دا رستہ پیغمبر دے دسے ہوئے رستے تو ہٹ گئے میں شیطان دے رستے تے چل گئے کدھر اپنی آخرت نو برباد کر کے ہمیشہ واسطے جہنم دا بالر نہ بڑھ جاوا بھائیوں کدی یہ بھی سوچ لیا کر میرے مصطفیٰ علیہ السلام نے انج چھڑی رکھی تے نال فرماندے نے وَأَنَّا عَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا اے میرا رستہ اے صراط مستقیم دا رستہ ہے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ
علیہ وسلم نا لوگو دنیا تو جا لگے نے اللہ دے پاک پیغمبر دے صحابہ بڑے پریشان نے اللہ دے نبی دی جان دے دنیا تو جان دیا تیاریاں نے صحابہ پریشان نے میرے آقا فرماتے نے میرے صحابہ کیوں پریشان ہو رہے ہو اللہ دے نبی دنیا تو جا رہے ہو ساڈی رہنمائی کون کرے گا میرے آقا فرماتے نے فکر نہ کرو میں تواڈے اندر دو چیزاں چھڑ کے جا رہا کنیاں چیزاں دو چیزاں چھڑ کے جا رہا ترکت فیکم امرین ترکت فیکم امرین لن تضلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسولی میرے آقا فرماندے نے میں تواڈے اندر دو چیزاں چھڑ کے جا رہا ایویں پریشان نہ ہویا جے میرے صحابہ دی جماعت میں دو چیزاں تواڈے اندر چھڑ کے جا رہا ایک اللہ دی کلام ہے ایک رب دا قرآن کلام ہے دوجی میں اپنی سنت چھڑ کے جا رہا او جیڑا انہاں دوواں چیزاں نو مضبوطی نال پکڑی رکھے گا او بندہ گمراہ ہو سکدا نہیں گمراہ ہو سکدا اللہ ذوالجلال دی قسم دے میرے پیغمبر دی بات بڑی سچی ہے بھلا نبی تو ود گئے سچی بات کیڑی ہستی دی ہو سکتی ہے کیڑا دنیا دا مولوی کیڑا دنیا دا امام تے پیر ہے جن دی گل میرے پیغمبر تو ود سچی ہو سکتی ہے اللہ دے نبی نے فرمایا دو چیزاں چھڑ کے جا رہا ایک اللہ دا قرآن ہے دجی میری حدیث ہے ایک اللہ دا کلام ہے دجا میرا فرمان ہے جیڑا انہاں دوواں چیزاں نو مضبوطی نال پکڑی رکھے گا او بندہ گمراہ ہو سکدا او گمراہ اودو ہی ہوندا ہے جدو اللہ دے قرآن نو چھڑ دیندا ہے گمراہ اودو ہوندا ہے جدو پیغمبر دے فرمان نو چھڑ دیندا ہے اللہ دے حکم دے مطابق پیغمبر دے فرمان دے مطابق بندہ عمل کردا جائے او بندہ گمراہ نہیں ہو سکدا ہدایت دے رستے تو پھڑک نہیں سکدا او بندہ صراط مستقیم دے رستے تے چلدا رہے گا جیڑا رب دے قرآن دے مطابق پیغمبر دے فرمان دے مطابق اپنی دنیا دے اندر عمل کردا جا رہا ہے جیڑا قرآن و حدیث تو ہٹ جائے گا وہ گمراہ ہو جائے گا حق دے رستے تو پھٹک جائے گا رحمان دا رستہ چھڑ دے گا شیطان دے رستے تے چلن والا ہو جائے گا آج اختلافات کیوں نے آج فرقہ وریت دے اتنے کیوں احبار نے اسا حق نو نہیں پہچانیا حق کیا ہے باطل کیا ہے عمل کر رب دے قرآن دے مطابق عمل کر پیغمبر دے فرمان دے مطابق او کیڑا کام میرے پیغمبر نے نہیں کیتا کیڑا کام نبی دے صحابہ نے نہیں کیتا اختلاف نماز اندر نماز پیغمبر بھی پڑھتے رہے نبی دے صحابہ پڑھتے رہے ایک پاسے بخاری رکھی جائے ایک پاسے مسلم نو رکھیا جائے اور حدیث دی کتاب رکھ کے ادھر نمازی نماز پڑھے اللہ اکبر کہہ کے اپنے ہاتھ اٹھائے تو حدیث اندر میں پیغمبر دی نماز کیسی ہے نماز اندر نبی دا طریقہ کیسا ہے اگر پیغمبر دا طریقہ حدیث وچوں تینو رفع جدین کرن تا مل جائے پھر نماز اندر رفع جدین کرنا حق ہے اگر پیغمبر دی نماز وچوں سینے تے ہاتھ بننا مل جائے حدیث وچوں پیغمبر دا عمل اے ثابت ہو جائے نبی دی نماز حدیث وچوں سینے تے ہاتھ بننے ثابت ہو جائے پھر حق بات ہی ہے تو سینے تے ہاتھ بن کے نماز پڑھ حق والی اندر شامل ہو جائے گا اگر پیغمبر نماز اندر سورہ فاتحہ پڑھ دے حدیث دسے نبی نماز اندر سورہ فاتحہ پڑھ دے آپ دی کوئی نماز بغیر سورہ فاتحہ دے نہیں پھر حق بات ہو ہے پیغمبر دی نماز والی تیری نماز تد ہوئے گی اگر تو بھی
نماز اندر سورہ فاتحہ پڑھ جائے وَلَضَّالِّينَ کہہ کے پیغمبر نے آمین کیا. حدیث دیاں کتاب اندر دیکھ, اگر پیغمبر آمین کہیں پھر حق بات ہے تو بھی نماز اندر آمین کہے. پیغمبر رفع یدین کر کے اگر رکوع اندر جا نبی دی نماز تینو حدیث اندر نظر آئے تیرا حق بنتا ہے طریقہ پیغمبر دا اپنایا جائے. پیغمبر سجدے اندر اپنی پیشانی رکھن جو دعا پڑھن حدیث اندر دیکھ جو دعا نبی پڑھی ہے وہ تو بھی پڑھ, تیری نماز پیغمبر دی نماز جیسی بن جائے. سجدہ کر کے جلسہ استراحت دے اندر میرا پیغمبر اطمینان نال بیٹھے, پیغمبر دی نماز تو حدیث اندر دیکھ لے جلسہ استراحت دے اندر نبی اطمینان نال بیٹھ رہا ہے, تو بھی حدیث دے مطابق پیغمبر دی نماز دے مطابق اپنی نماز بنا. سجدے تو بعد اطمینان نال بیٹھے گا, تیری نماز میرے مصطفیٰ والی نماز ہوئے گی. اگر سجدے تو بعد اسی طرح کھڑا ہو جائے گا میرے مصطفیٰ والی نماز ہو سکتی تے جو نبی والی نماز نہ پڑھے وہ بندہ کدے حق تے ہو سکتا, وہ بندہ حق تے نہیں ہو سکتا. وہی حق تے ہوئے گا جنہیں پیغمبر دی تابعداری کیتی ہوئے گی. تے میرے مصطفیٰ نے فرمایا اینا دولا چیزانو جیڑا مضبوطی نے پکڑی رکھے گا وہ بندہ گمراہ ہو سکتا نہیں ہو سکتا. میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا بنی اسرائیل 72 فرقے دے اندر تقسیم ہو گئے. بنی اسرائیل دے لوگ میری امت دے لوگ 73 فرقیاں دے اندر تقسیم ہو جان گے. تے نال آقا فرماندے نے کلہم فی النار, اے سارے دے سارے جہنم دے اندر جان گے. کلہم فی النار الا ملت واحدہ, صرف ایک جماعت ایسی ہوئے گی جیڑی حق تے ہوئے گی تے جنت والی ہوئے گی. باقی میرے آقا نے فرمایا اے 72 فرقے جہنم دی اگ وچ جان گے, جہنم دی اگ دا بالن بن جان گے. الا ملت واحدہ, ایک جماعت ایسی ہوئے گی ایک گروہ ایسا ہوئے گا جیڑا جنتی گروہ ہوئے گا حق تے ہوئے گا. اج تے ہر بندہ ہی آندا ہے میں حق دیا, میں سچ دیا, میں صراط مستقیم دیا, میں نبی دے دسے ہوئے رستے دیا, میں صدقے جاوا. او تو میرے پیغمبر دے صحابہ بول اٹھ دینے اللہ دے نبی جی پھر حق دے کون ہوئے گا. میرے آقا نے فرمایا ما انا علیہ و اصحابی, ما انا علیہ و اصحابی. او جنتی گروہ ہوئے گا جیڑا میرے تے میرے صحابہ دے طریقے تے چلدا ہوئے گا. ہن ویکھے نبی دا طریقہ کیا ہے, نبی دے صحابہ دا طریقہ کی ہے. اپنا عمل بھی دیکھ لے اور پیغمبر دا عمل بھی دیکھ لے, اپنے عمل بھی دیکھ لے, نبی دے صحابہ دے عمل بھی دیکھ لے. اگر تیرے عمل نبی نال مل جال, اگر تیرے عمل پیغمبر دے صحابہ دے عمل نال مل جال تو حق تے ہوئے گا. اگر تیرے عمل نبی دے عمل نال نہ ملن, نبی دے صحابہ دے عمل نال نہ ملن, پھر سمجھ لے تو گمراہی دے رستے تے چل رہے, حق دے رستے تو پڑ گیا ہے. اوے کھوڑا آج ہر بندہ کہندے میں حق دیا, او قبرہ دا مجاور بھی کہندے میں حق دیا. میرے پیغمبر نے زندگی بھر قبر دی پوجا کی تھی. اور ایمان نہ دسو نبی نے قبر نو پوجیا, میرے مصطفیٰ تے پکیاں قبرہ نو بنایا. پکی قبر ہے نبی دا بنانا, پکی قبر عمل ہے.
नबी ने पक्की कबर नहीं बनाई। हुण जेड़ा नबी दा उम्मती कहलवा के ओए पक्की कबर बनाएगा वो हक ते हो सकदा, क्यों पैगंबर दी मुखालफत करदा है। हुण तू सोचे कि नबी दी जिंदगी अंदर कोई फौत नहीं सी होया। हाय हाय मेरे मुस्तफा दी पहली बीवी सैयदा खदीजा, कौन खदीजा जिंदे दुनिया ते जान तो बाद भी मुस्तफा याद फरमांदे, कदम कदम ते तज़किरा फरमांदे, अक्खां विचों आंसू बहा लेंदे, नाल फरमांदे आए मेरी खदीजा ही सी, खदीजा ते खदीजा ही सी। और मेरा मुस्तफा सैयदा खदीजा दा जिंदगी भर तज़किरा करने वाले, महबूब याद करने वाले, पर अल्लाह जुल जलाल दी कसम है मेरे मुस्तफा ते नबुव्वत आ चुकी है, नबुव्वत दा ताज पहनाया जा गया, मेरे पैगंबर ते रिसालत आ चुकी है, मेरे मुस्तफा नु खत्मे नबुव्वत दा रब ने ताज पहना दिता, मेरे पैगंबर ते जबरील वही लेके आ रहा है। इस दौरान सैयदा खदीजा रब नु प्यारियां हो गईया। मैनू उस पैदा करने वाले मालिक दी कसम है मेरे पैगंबर ने अपनी महबूबा बीवी अपनी प्यारी खदीजा फौत हो गईया, नबी ने उस सैयदा खदीजा दी कबर नु पक्किया बनाया। सैयदा खदीजा दी कबर नबी ने पक्की बनाई। प्यारी फातिमा दी मां दी कबर मेरे मुस्तफा ने पक्की नहीं बनाई। जे नबी पक्की कबर नहीं बनाई, नबी दा उम्मती भी बना सकदा। ना बीवी दी कबर पक्की बना सकदा है, ना बाप मां दी कबर पक्की बना सकदा है, ना मुक्तदी इमाम दी कबर पक्की बना सकदा है, ना मुरीद पीर दी कबर पक्की बना सकदा है। अल्लाह जुल जलाल दी कसम है मैं भी पक्की कबर बनादा जे मेरा मुस्तफा सैयदा खदीजा दी पक्की कबर बना दे। फिर मेरे मुस्तफा दे 3 बेटे जिंदगी अंदर फौत होए, दुनिया दा कोई इंसान ये साबित नहीं कर सकता मेरे पैगंबर ने अपने 3 बेटियां दियां कबरां पक्कियां बनाइया हो। नबी अपने बेटियां दी कबरां पक्कियां ना बनाए, तू नबी दा उम्मती कहला के पक्की कबर क्यों बनाए। नबी दी जिंदगी अंदर आप दियां 3 बेटियां वफात पा गईया, मेरे पैगंबर ने 3 बेटियां दियां कबरां कच्चियां बनाइया। और तू कौन है पैगंबर तो वध जाए, तू अपनी बेटी दी कबर पक्की बनाए, नबी बेटियां दी कबर कच्ची बनाए। जेड़ा पक्की बनाएगा मेरे पैगंबर तो अगे वध जाएगा। वो समझ ले नबी दी ताबियादारी तो निकल गया, उसने हिदायत दा रास्ता छड़ के गुमराही दा रास्ता इख्तियार कीता। हिदायत दा रास्ता तद सी तेरा बाप फौत हुंदा तू कच्ची कबर बनांदा, हिदायत दा रास्ता तद सी तेरी वालदा फौत हो जांदी तू कबर कच्ची बनांदा। हिदायत दे रास्ते ते तद हुंदा तेरा भाई फौत हुंदा कबर तू कच्ची बनांदा। बेटा फौत हो जाए कबर कच्ची बनाए, बेटियां फौत हो जाए कबर कच्ची बनाए। और सैयद शुहदा हमजा जिंदे नाल मुस्तफा नु इतना प्यार है, इतनी मोहब्बत है, जिस वैशी ने सैयद शुहदा हजरत हमजा नु शहीद कीता, बात मुसलमान हो गया, कलमा पढ़ रहा। मेरे नबी नु मोहब्बत इतनी है, आप फरमान दे ओ वैशी तेनू माफ मैं भी कर देता, माफ मेरा रब भी कर दे, पर एक गल जरूर है वैशी मेरी अखां दे सामने ना आई, वैशी मेरी नजर दे सामने ना आई। जदों तू मेरी नजर दे सामने आएगा मैनू मेरा चचा हमजा याद आ जाएगा। और इतनी मोहब्बत करने वाला मुस्तफा, लेकिन अल्लाह दी कसम है मेरे नबी ने अपने उस चाचे दी कबर नू भी पक्किया बनाया। जदों नबी ने पक्की कबर नहीं बनाई और उम्मती पक्की कबर बनाए ते फिर दावा करे कि मैं हक ते आओ, हक ते हो सकदा।
اور چاہے اہل حدیث کہلانے والا ہوئے اور دیوبندی ہوئے بریلوی ہوئے، جیڑا کم پیغمبر نے نہیں کیتا وہ جیڑا بھی کرے گا وہ پیغمبر والے اس رستے تے ہو سکدا نہیں ہو سکدا۔ حضرات میرے پاک پیغمبر دی بیوی بھی فوت ہو گئی، میرے پیغمبر دے بچے بچیاں بھی فوت ہوئے، کوئی دنیا دا شخص یہ بات ثابت نہیں کر سکدا کہ میرے پیغمبر نے اپنی کسی بیوی دی قبر دے، اپنے کسی بیٹے دی قبر دے، اپنی کسی بیٹی دی قبر دے، اپنے کسی صحابی دی قبر دے، کسی صحابی نو کیا ہوئے اینو دفن کر دیتا ہے، ان اندے قبر تے کھڑے ہو کے اذان کہہ دے، او لوگوں پتہ لگیا جیڑا قبر تے اذان کہے گا وہ حق تے نہیں ہو سکتا، وہ نہیں ہو سکتا، کیونکہ قبر تے کھلو کے نبی نے نہ اذان کہلوائی ہے نہ اذان کہی ہے، نہ نبی نے حکم دیتا، نہ صحابہ نے قبر تے اذان کہلوائی ہے، نہ صحابہ نے قبر تے اذان کہی ہے۔ جیڑا کم نبی نہ کرے، نبی دے صحابہ نہ کرن، اگر کوئی امتی کرے گا وہ نبی دے طریقے تے نہیں ہو سکتا، نبی دے صحابہ دے طریقے تے نہیں ہو سکتا، جیڑا پیغمبر دے طریقے تے نہیں ہوئے گا وہ حق تے ہو سکتا نہیں ہو سکتا، وہ گمراہی تے ہوئے گا، وہ ضلالت تے ہوئے گا، ہدایت دے رستے تے صراط مستقیم دے رستے تے وہ نہیں ہو سکتا۔ اور بھائیو اختلاف دی بات نہیں، لوگوں جھگڑے دی بات نہیں، میرے نبی دا اپنا خاندان بھی تے فوت ہویا، اپنے قبیلے والے پیغمبر دی زندگی اندر فوت ہو گئے، اور میرے مصطفیٰ نے اپنی بیٹیاں دی موت تے کل نہیں کیتا، پیغمبر نے اپنے بیٹیاں دی موت تے کل نہیں کیتا، میرے مصطفیٰ نے اپنی بیوی دی موت تے کل نہیں کیتا، میرے مصطفیٰ نے اپنے بچے اپنی بچیاں دی موت تے دسواں نہیں کیتا، میرے مصطفیٰ نے اپنی اولاد دی موت تے اپنی بیوی دی موت تے ساتہ نہیں کیتا، میرے پیغمبر نے اپنی اولاد دی موت تے اپنے چچا دی موت تے اپنی بیوی دی موت تے 40واں نہیں کیتا۔ اللہ دی قسم ہے میں کیوں نہ کہا جیڑا کام نبی نہیں کیتا کل نبی نہ کرے، تیرا حق بنتا ہے جتنا بھی عزیز مر جائے تو کل نہ کرے، نبی نے ساتہ نہیں کیتا تو ساتہ نہ کر، نبی نے 40واں نہیں کیتا تو 40واں نہ کر، اپنے ناراض ہوتے نے ہو جا، بیگانے ناراض ہوتے نے اور کل جہال تیرے تے ناراض ہو جائے، پر اپنا تو پیغمبر دا طریقہ بنا، جیڑا کم نبی کیتا ہے وہ کم تو کرے گا تو ہدایت دے رستے تے ہوئے گا، اگر پیغمبر دے طریقے تو ہٹ جائے گا، پیغمبر دی سنت تو ہٹ جائے گا، نبی دی تابعداری تو ہٹ کے کم کرے گا، پھر سمجھ لے تو سیدھے رستے تے نہیں ہو سکتا، گمراہی تے ہوئے گا، ضلالت تے ہوئے گا، جیڑا حق دے رستے تو پھٹک جائے گا، گمراہی دے رستہ اختیار کرے گا، وہ جہنم دا بالن بن جائے گا، جنت دا حقدار نہیں ہو سکتا۔ جنت دا حقدار وہ شخص ہوئے گا جیڑا پیغمبر دی تابعداری اندر زندگی گزارے گا۔ میرے مصطفیٰ نے فرمایا وہ ساری ادیاں سارے گروہ جہنم اندر جان گے الا ملتا واحدہ، صرف ایک جماعت ہوئے گی جیڑی جنتی جماعت ہوئے گی، نال میرے آقا نے فرمایا مانا علیہ واصحابی، وہ جماعت حق تے ہوئے گی، وہ جماعت سچتے ہوئے گی جیڑی میرے طریقے تے چلے گی اور میرے صحابہ دے طریقے تے چلن گے۔ بھائیو اپنے اعمال نو دیکھو، اگر ساڈے اعمال اللہ اور اس دے رسول دے نبی پاک دے طریقے دے نبی دے صحابہ دے طریقے دے مطابق عمل، تیری نماز نبی دے طریقے جیسی، تیری نماز نبی دے صحابہ دے طریقے جیسی، تیرا روزہ نبی دے طریقے جیسا، تیرا روزہ نبی دے صحابہ دے روزے جیسا، تیرا حج نبی جیسا، تیرا حج نبی دے صحابہ دے طریقے جیسا، تیرا عمرہ نبی دے طریقے جیسا، تیرا عمرہ نبی دے صحابہ دے طریقے جیسا، اگر تیرا ہر عمل
ہے پیغمبر دے صحابہ دے اعمال جیسا ہے پھر تو حق تے ہے، پھر صراط مستقیم تے ہے۔ اگر پیغمبر دی تابعداری تو ہٹ جائے گا، نبی دی سنت تو منہ پھیر لے گا، پھر سمجھ لے حق دے رستے نو تو چھڑ دیتا، شیطان دا رستہ اختیار کیتا۔ جو حق دا رستہ چھڑ کے شیطان دے رستے تے چلے گا، قیامت نو جہنم دا بالن بن جائے گا۔ بلکہ یوم یعض الظالم علی یدیہ یقول یا لیتا اتخذت مع الرسول سبیلا۔ اس دن بد نصیب پیغمبر دے رستے تو ہٹ جانے والا اپنے ہتھاں نو چک مارے گا، گوشت ٹن ٹن کے کھائے گا، آگے گا ہائے افسوس میں کنہ دا رستہ اختیار کیتا، نبی دا رستہ چھڑ کے میں کنہ نو اپنا دوست بنایا، کنہ دے رستے تے کیتا۔ ہائے اس دن انسان دا پچھتایا کوئی کم نہیں آئے گا، رونا کوئی کم نہیں آئے گا۔ آج دیکھ حق والی جماعت کون ہے، سدھے رستے تے کون ہے، صراط مستقیم دا رستہ کیڑا رستہ ہے؟ اگر تو رستہ اپنا لے گا جو نبیوں دا رستہ ہے، تو رستہ اپنا لے گا جو میرے تیرے میر و مرشد دا رستہ ہے، تو رستہ اپنا لے گا جو صدیق و فاروق عمر و عثمان دا رستہ ہے، اگر اس رستے تے چلیں گا تے ہدایت والا ہو جائیں گا۔ رب نے نمونہ بنایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ لوگوں اس طرح ایمان لے آؤ جس طرح ایمان میرے نبی دے صحابہ نے لے آندہ۔ تھوڑا ایمان صحابہ جیسا ہوئے جویں نبی دے صحابہ لے آمدہ، ہدایت پھر ہوو گے، پھر ہدایت والے ہوو گے۔ اگر ایسا ایمان نہیں، ایسا عمل نہیں، ہدایت والے نہیں ہو سکتے۔ ہدایت بڑی قیمتی چیز ہے حضرات، بیٹا نہ ہوئے زندگی گزر جائے گی، انسان دا گزارا ہو سکتا ہے، مکان اپنا نہ ہوئے کرائے تیرہ کے دنیا دی عارضی زندگی گزار سکتا ہے، اچھا لباس نہ ہوئے پھٹیا پرانا پہن گئے زندگی عارضی دنیا دی زندگی ہر شخص گزار سکتا ہے۔ میری ماں میری بہن اگر سونے دیاں چوڑیاں میسر نہ ہون گیاں، سونے دا ہار میسر نہ ہوئے گا، دنیا دی زندگی گزر جائے گی۔ پر زندگی اگر پیغمبر دی تابعداری اندر ہوئے گی اور سارے دنیا دے زیورات تو آدمی محروم رہ جائے، ایک اللہ ہدایت دا دروازہ کھول دے وے، ہدایت دے رستے تے اللہ سانو چلا دے، ہدایت ساڑے نصیبے وچ کر دے، ہدایت ساڑی قسمت اندر کر دے، پھر کامیابیاں ہی کامیابیاں نے۔ جے ہدایت والی دولت نہ ملی، دنیا دا سارا سرمایہ مل جائے، ایک ہدایت دی دولت رب نصیب نہ کرے، تیری دنیا بھی برباد ہے، تیری آخرت بھی برباد ہے۔ دعا کرے اگر ہر نماز اندر بھی اور رات دی تاریکی اندر اللہ میں نو ہدایت دے رستے تے چلا دے، اللہ ہدایت میں نو نصیب فرما دے۔ منگنا تیرا کم ہے، کوشش تیرا کم ہے، کرنا رب تے نو ہدایت نصیب فرما دے گا۔ اللہ عمل دی توفیق فرمائے، اللہ میرا تواڈا خاتمہ ایمان تے فرما دے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔